وارث شاہ دا جیہڑا اک بڑا خوبصورت شعر دوستاں دی خدمت وچ پیش کرن واسطے حاضر ہاں۔ اور فل دیسی پنجاب دا ماحول موجود ہے اور پنجابی کلام وارث شاہ دا اک اپنا ہی رنگ رکھدا ہے۔ تو گزارش ہے کہ اگر ساڈی ویڈیو نوں تہانوں پسند آوے تے اوہنوں شیئر اور لائک کرو اور چینل نوں سبسکرائب کر لو، تاکہ جیہڑیاں آؤن والیاں نویاں ویڈیو نیں اوہ تہاڈے تک اوہناں دا نوٹیفکیشن پہنچ سکے۔ تو رانجھا جوگی جیہڑا ہے اوہ بال ناتھ دے ٹلے تے گیا ہے جوگ لین واسطے۔ تے سرکار وارث شاہ رحمت اللہ علیہ فرماندے نیں، ٹلے جا کے جوگی تے ہتھ جوڑے، مینوں اپنا کرو فقیر سائیں، تیرے درس دیدار دے ویکھنے نوں۔ او آیا دیس پردیس میں چیر سائیں۔ صدق تار کے نال یقین آیا، اسیں چیلڑے تے تسیں پیر سائیں۔ بادشاہ سچا رب عالماں دا، تے فقر اوس دے ہن وزیر سائیں۔ تے بنا مرشداں راہ نہ ہتھ آوے، تے ددھ باجھ نہ رجدی کھیر سائیں۔ یاد حق دی، صبر، تسلیم نیچا، تساں جگ دے نال کی سیر سائیں۔ تے تینوں جوڑ کے ہتھ سلام کردا، کہندا بہت ظہیر اسیر سائیں۔ فقر کل جہان دا آسرا اے، تابع فقر دی پیر امیر سائیں۔ ٹونڈاں ٹونڈ کے انت لاچار ہویا، تے کوئی پیش نہ گئی تدبیر سائیں۔ حکم فقر دا قول دوں جائے نائیں، تے چلے مڑن تقدیر دے تیر سائیں۔ پیر تار کے لاوندے ترت بنے، بیڑے ڈبڑے ڈونگڑے نیر سائیں۔ حکم نال ربی مردہ کرو زندہ، میرے لباں تے دم اخیر سائیں۔ میرا ماں تے باپ نہ بھین پائی، چاچا تایا تے ساک نہ ویر سائیں۔ تے دنیا وچ ہاں بہت اداس ہویا، پیروں میریوں لاہ زنجیر سائیں۔ ہو ہن چھڈ تینوں دس جاں کتھے نظر آونا اے زارا پیر سائیں۔ تساں جگت نوایا ہیٹھ آسن، ہو تے وارث شاہ دی بخش تقصیر سائیں۔